السلام علیکم ناظرین، میں اجمل سوہنی تے تسی دیکھ رہے سجاد جانی آفیشل۔ ناظرین، اج میرے نال، میرے سجے پاسے بہت مایہ ناز ڈاکٹر، ڈاکٹر علی اشرف۔ ناظرین، ایہہ سپیشلسٹ نیں، کاہدے کاہدے، ایہہ تہانوں آپ ہی دسن گے، کیونکہ میں ایہناں کول پچھاں گا تے فیر تہانوں دسن گے۔ تے میرے کھبے پاسے چوہدری جبران تے اوہناں دا پاگل بھرا۔ نہیں ہاں میں پاگل، میں پاگل تے نہیں ہاں۔ تے ساڈے نال ڈرامے کرن ڈئے آ۔ یار، تسی کس طرح دے انسان ہو؟ تہانوں پتہ ہے کہ ہلکے جیہے اوہ تھوڑا پیشنٹ آدمی ہے، تسی اوہنوں پاگل ڈائریکٹلی کہہ رہے ہو۔ میں وچ بیٹھا نہیں، اوہ اپنا نام دسے گا، سارا کم دسے گا تہانوں، پچھ کے دیکھ لو بھاویں۔ نہیں ہاں میں پاگل۔ سپنا، سپنا، سپنا۔ اوئے وی پا کھپ نا، تیرا ناں کی آ؟ میرا ناں؟ ہاں۔ کی پچھ بیٹھا وے؟ او تینوں ناں ہی پچھیا وا۔ ویل گوپال ایّر۔ ان سوامی، مرت سوامی، ویل گوپال ایّر۔ رضوان سوامی، اویس سوامی، شہروز سوامی، ویل گوپال ایّر۔ مٹھا سوامی، فرید سوامی، سوہنی سوامی، ویل گوپال ایّر۔ جھال سوامی، شہر سوامی، گول گوپال ایّر۔ سوزوکی سوامی، ہونڈا سوامی، ویل گوپال ایّر۔ میں پاگل تے نہیں آں۔ اس در و دیوار کو دیکھ کے لگتا ہے یوں، شاید اس دنیا میں اپنا بھی کوئی آشیانہ ہو۔ نہیں ہاں میں پاگل۔ آہندی توں تے ایڈووکیٹ آ، اسی پاگل آں، ہے نا؟ او ڈاکٹر صاحب، ذرا تمیز نال، تھوڑا سینس نال۔ اگے تہاڈے کیتے حالات دی وجہ توں، تہاڈی غلط میڈیسن دی وجہ توں، غلط نسخیاں دی وجہ توں جی، ایہہ وچارا ساڈا بھائی پاگل ہو گیا۔ اچھا، پاگل کرن والا ایہہ ڈاکٹر؟ اوہ خود پاگل آ، دو سٹیتھوسکوپ لئی پھرن ڈیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیسے ہو بھائی؟ ڈاکٹر صاحب، ایدھر میرے ول دھیان دیو ذرا۔ ہاں ہاں، بولو۔ ایہہ تسی ایہہ دو آ ٹوٹیاں جیہیاں پھڑیاں، تے ایہہ کیوں پھڑیاں دو؟ یار، ایہہ اک لیڈیز آ، اک جینٹس آ۔ ایہہ جیہڑیاں نا۔ جینٹس کیہڑا ایہناں چوں؟ ایہہ لیڈیز، ایہہ جینٹس آ، ایہہ لیڈیز آ، ایہہ والی۔ تے اک شی میل وی رکھ لا، تیرا کوٹا پورا ہو جایا کرے گا۔ تیرے کول کوئی شی میل دوائی لین نہیں آؤندا۔ ایہہ صاحب دا تعارف نہیں ہے میرے نال۔ ہلا، ہن تینوں ساڈا تعارف نہیں ہیگا۔ جدوں ساڈے پیشنٹ دیاں توں روٹیاں کھوہ کھوہ کھا جاندا سیگا، اوہدا فروٹ کھا جاندا سیگا، ایہہ ساری دیہاڑی نرساں نال چیٹ تے لگا رہندا سی، نرساں نال گپاں چ لگا رہندا سی، اوہنوں غلط میڈیسن دے۔ جدوں اسی ایہدے کول ایڈمٹ کرایا جی اپنے اس بھائی نوں، بالکل ٹھیک سیگا، بس ہلکا ہلکا تھوڑا جیہا بیک the anxiety type سی، تے ایہنے غلط میڈیسن دے کے کس طرح دی اوہدی حالت کر دتی وچارے دی۔ نیکسٹ منتھ ایہدی شادی ہے، اسی کس طرح کراں گے؟ اوئے، توں ظلم کیتا ہے۔ اک منٹ ٹھہرو جی۔ اک منٹ ٹھہرو، کوئی سواری رہ گئی پچھے کوئی؟ دیکھو، تسی سارے بدتمیزی کر رہے ہو۔ بچے دا کی نام ہے تیرا بیٹا؟ اک منٹ، ایہدے چ گل کر، ایہدے چ بول ذرا۔ ہیلو۔ نہیں، نام کاہتوں پچھنا؟ کوئی رشتے داری کرنی میرے نال؟ جیہڑے بندہ نام پچھ لے، اوہدے نال رشتے داری کرنی ہوندی آ؟ نادرا والے اوئے، اک منٹ۔ رشتے دار ہوندے آپس دے وچ؟ توں نام کیوں پچھن ڈیا؟ میں گواچا واں؟ نام کیوں پچھ رہیا؟ میرا نام نہیں ہاں میں پاگل، نہیں ہاں میں پاگل۔ ڈاکٹر صاحب، مینوں ایویں لوک پاگل کہندے نیں۔ نہیں کہندے۔ شادی کرنی میری؟ ہاں جی۔ عورتاں دا کھیڑا چھڈ دیو، رب دا واسطہ جی، عورتاں دا کھیڑا چھڈ دیو۔ ایہہ عورتاں، ایہہ عورتاں تہانوں دوزخ چ لے کے جان گیاں۔ میرے نال چلو، موت دے کھوہ تے ایس ایس ذات دا خسرا ہے، ایڈا ایڈا سوہنا خسرا۔ او مریں، تینوں گپیا جیہا، اسی تے تینوں پاگل سمجھن ڈئے۔ نہیں ہاں میں پاگل۔ ایہہ وی میں کہہ تا، میں سمجھا رہیا، تسی بالکل بے فکر ہو جاؤ، تسی نا مار داں گا گولی، مار داں گا میں گولی۔ نہ، گولی نہ ماریں، اوہدے کپڑے سارے بھر جانے آ، چھٹے پے جانے، نہ، گولی نہ ماریں۔ میں پاگل نہیں ہاں۔ اوئے توں تر پھر کے پٹرول ویچدا، کیسیاں بوتلاں پائیاں؟ توں آہ ککر دی بندوق پھڑی پھردا، چھڈ دے۔ ایہدی وس بہت بھیڑی ہے، کسے چھتر وج گئی۔ ایکچولی میں کجھ کہواں تہانوں، جے تسی میری گل سمجھو۔ جی جی، ڈاکٹر صاحب۔ سر، ایہہ اصل دے وچ پاگل نہیں ہے، ایہدا دماغی مسئلہ وا، تھوڑا آؤٹ ہویا وا۔ ایہہ تے پاگل دا کی کتے موہرا چڑھیا ہوندا۔ میں پاگل نہیں ہاں۔ یار، اوہ گل کر رہے۔ جی، میں تہانوں دسنا واں کہ اصل دے وچ پاگل نہیں ہے، نہیں ہے، نہیں ہے، نہیں ہے، نہیں ہے، نہیں ہے۔ تے کی ہے؟ سر، کل میرے نال بس چ ڈیوو چ بیٹھا وا اور مینوں کہہ رہیا وا کہ ایہہ بس اڈا کیوں نہیں رہیا؟ ایہہ کوئی پاگل ہے، گل کر سکدا ہے؟ ایہہ اک جگہ تے گیا، میں ایہنوں کہیا کپڑے لے کے دینا تینوں، میں کپڑے لین لئی ایہنوں نال لے کے گیا، اوہناں نے کہیا پلین چ وکھائیے؟ کہندا نہیں نہیں، ہیلی کاپٹر چ وکھاؤ۔ ایہہ پاگل ہے؟ کون کہندا ایہہ پاگل ہے؟ اینکر صاحب، میری گل سن لو، ایہہ وی کوئی ڈاکٹر نہیں ہے۔ ایہہ جدوں دیکھو نا، میری سنو گل، میرے سامنے اک بندہ آیا، اوہدے ہلکا جیہا چیرا آیا سی، لہو نہیں سی رکن ڈیا تے اوہدے اتے ریت پا رہیا۔ ڈاکٹر اس طرح کردے نیں؟ پر تسی مینوں ایہہ دسو بھئی جدوں تہانوں پتہ سی ایہہ ڈاکٹر نہیں، کوئی سینٹری والا لگدا، تے تسی اپنے بھرا نوں کیوں ایہدے کول لے گئے؟ سوہنا جوان بھرا، اپنا بھرا دیکھو، گندے بسترے اکٹھے کیتے۔ تسی ایہنوں کیوں لے گئے ایہدے کول؟ تسی بار بار اوہنوں پاگل نہ کہو، دماغی ٹینشن لے جاندا۔ آ لو۔ جے میں چن نال پیار کیتا ہے نا، تے اوہ بدلاں دے اوہلے لک گیا۔ جے میں سورج نال پیار کیتا ہے، تے اوہ غروب ہو گیا۔ تے جے میں انسان نال پیار کیتا اے تے اوہ بے وفا ہو گیا اے، بے وفا ہو گیا اے۔ چل میرے نال آ، اوہنوں منان چلیے۔ کیہنوں؟ چل میرے نال۔ چل، میں نال تے چلدا تیرے۔ چل بہہ پچھے گڈی تے۔ اوئے ہولی چلا اوئے، اگے نیانے کھیڈن ڈئے آ۔ نئیں، پچھے ہو جا، پچھے ہو جا۔ جی، جی، پچھے ہو جا۔ تینوں سندا نئیں، پچھے ہو جا۔ نئیں میں پاگل؟ نئیں پاگل، اس گل توں بعد تے بالکل نئیں پاگل۔ نئیں، اس گل توں تاں ویلر لگا مینوں۔ اچھا یار، مینوں ایہہ دسو بئی تسی ایہنوں ڈاکٹر نوں ایہہ تسی چوز کیتا اپنے بھرا واسطے، تہانوں آیا کہ تہاڈا متیر بھرا؟ مینوں ایہہ دسو۔ میرا سکا بھائی اے جی۔ ہلکیاں ہلکیاں بہکیاں گلاں کر رہیا سی۔ ایہہ کون اے؟ میں دسدا، میں کاکے دسدا، گپے میں دسدا۔ ایہہ کون اے؟ گپے دسدا میں تیرے علاج واسطے۔ اس ڈاکٹر دے کول اسی گئے آں جدوں، دیکھو جی، مسلسل 4 دن جدوں میں ایہدا کھانا لے کے گیا نا، اس بھائی دا کھانا لے کے گیا، تے مینوں اک دن کہندا جی، اج چنے نہ لیاؤنا، میں روز چنے کھا کھا اک گیا واں۔ ایہہ کہہ رہیا؟ ایہی کھائی، مینوں بعد چ پتا لگا بئی فروٹ وی ایہدا ایہی کھا رہیا وا۔ ایہدا مطلب ایسے غم چ پاگل ہویا، لنگر ایہہ کھاندا رہیا ایہدا۔ تن چار مست رکھے آ، اک مست نوں امب پولے کرن تے لایا، اک کو پنیاں کٹواؤن ڈیا، اک کو سر چسواؤن ڈیا، اس طرح دی حالت کیتی ہوئی آ۔ تے آپ نرساں دے نال پب جی کھیل رہیا۔ او توں ڈاکٹری کتھوں سکھی، کتھوں کورس کیتا توں؟ میں سب توں پہلوں سنگاپور دی ویڈیو ویکھی، اوتھے ڈاکٹر بڑے بڑے اچھے سن۔ ویڈیو چ؟ ہاں جی۔ اچھا، اچھا، اچھا۔ فیر بعد دے وچ میں نکل گیا۔ نئیں، رکھ دیو، چھوڑو، گپے چھڈ دے۔ میں ہیگا، میں بیٹھا، گپے۔ اک منٹ۔ گپے چھڈ دے۔ 150 تاں توں وی لے لا، لا، لا۔ کڈھ نا، نئیں، 400 تے لئے آ۔ نئیں، گپے چھڈ دے، گپے چھڈ دے، گپے۔ نئیں، میں پاگل۔ تینوں کسے نے نئیں مینوں چھڈ دے۔ ایہنوں سٹیتھوسکوپ ای کہندے آ نا؟ ہاں، لے، بس، دیکھو جی۔ ایہہ پاگل واقعی۔ اوئے، آہ لیڈیز والا دے دے، جینٹس والا رکھ۔ تینوں پتا ایہدے نال کی کردے آ؟ ہاں۔ کی کردے آ؟ گاڑیاں پچھے، چل آ گاڑیاں پچھے۔ چل گاڑیاں پچھے۔ اوئے ڈاکٹرا۔ نئیں، نئیں، رگڑے کھیڈدے آ، رگڑے کھیڈدے آ، رگڑے۔ اوئے اک منٹ، اک منٹ۔ مینوں تے ایہہ وی ڈاکٹر لگن ڈیا وا۔ اچھا، تسی ڈاکٹری کتھوں سکھی؟ میں خواب دے وچ برازیل چلا گیا۔ اوتھے میں ڈاکٹر رابرٹ ڈینیرو دے نال جا کے کم کیتا۔ اوہناں نے مینوں دسیا، سب توں پہلاں اوہناں نے کہیا کہ چیل جیہڑی ہوندی چیل، اوہدے تے، چیل نئیں ہوندی چیل۔ میں چیل کرائیاں چیلکاں، میرا تن من چیلو چیل۔ یار، وہ چیل نہیں ہوتی، اوہ کہندے نئیں چیل، چیل لے لو، چیل لے لو۔ ابھی چل۔ ہاں جی، میں اوتھوں جناب بعد دے وچ آیا واں واپس۔ کیرلا دے وچوں مینوں اک ڈاکٹر نے فیر اوتھوں میسج بھیجیا، اوہنے کہیا توں ڈاکٹر بن سکدا۔ آہستہ آہستہ میں ڈاکٹر بنن دی کوشش کیتی اے۔ یار، ایہدی لمبی چوڑی بحث نوں چھڈو، تسی کیہڑے چکراں وچ پے گئے او؟ میں دسدا بئی تسی مینوں ایہہ دس دیو، کیہڑا ڈاکٹر وا اوہ جیہڑا اپنے پیشنٹاں دے کولوں کار نوں دھکا لوا کے سٹارٹ کرواندا؟ او توں ظلم کردا مریضاں دے نال، اگلے گھروں دوائی لین آؤندے۔ رننگ، رننگ، رننگ نال تہاڈا دماغ ٹھیک ہوئے گا، واک نال۔ رننگ تے کی ہونڈا والے دے مریض نیں یار، توں دس۔ دیکھیں، یہی بات میں پہلے بھی کر چکا ہوں، اس کا دماغی مسئلہ ہے، یہ پاگل نہیں ہے، یہ بالکل ٹھیک ہے۔ اوہ تے پاگل دے کی ددری ہوندی اے، دماغی مسئلے نال پاگل ہوندا۔ پاگل دے پیر تے رسولی نکلی ہوندی، پاگل دماغی مسئلے نال ای ہوندا۔ جیہنوں اس ڈاکٹر نوں ایہہ نئیں پتا کہ دماغی پیشنٹ نئیں جیہڑا ہوندا پاگل ہوندا وا، اوہنوں ای کہیا جاندا وا۔ ایہنوں تاں پتا ای کسے شے دا نئیں۔ میں اک دن ایہدا کھانا لے گیا تے کئی مینوں فون کر کے آپ کہہ رہیا، اج کی گل، اچار نئیں بھیجیا، ناراض او پیشنٹ نال؟ بئی تینوں اس گل دی کاہدی ٹینشن؟ اچھا، بئی اوہ اچار کھاوے یا پنج کھاوے، تینوں اس گل نال کی؟ اصل چ کوالٹی the معیار چیک کرنا ہوندا اسی۔ تہانوں پتا اے کہ جدوں ایہہ کھان گے، اس توں پہلاں ایہناں نوں کچھ ہووے، سانوں کچھ ہو جاوے۔ او توں فوڈ انسپکٹر آ؟ یار، ایہہ بچہ کون اے؟ مینوں ایہدی سمجھ۔ چھڈ دے، جیہنے تیری 3 مہینے the face دینی میرے کول، لے کے دکھا فیس، تینوں میں دساں۔ منڈا ساڈا پاگل کرتا توں۔ نئیں آں میں پاگل؟ کیہنے کہیا ہن؟ اوہنے کہیا وا۔ او میں کدوں کہیا وا توں پاگل ای آ؟ بگو، ان کو بتاؤ، تم پاگل نہیں ہو۔ Don't everything is the plantation of the nation of the Spartation of the Atlantis of gallery. I am not mental. What is reason about that? I am not mental. I cannot explain my feeling. اوئے نہ رو نا اوئے، بہت برا لگدا، نہ رو۔ میرا بھرا جی، سانوں اچھا لگدا، نہ رو یار سوہنیا۔ میں پاگل نہیں ہاں۔ کندھ تے جو بیٹھو گے، ساہیوال تے پہنچ ہی جاؤ گے نا فیر۔ نہیں میں پاگل؟ صحیح گل آ۔ تسی چاہ جو پیو گے، ہاں جی، تہاڈیاں لتاں تے تھکن گیاں نا۔ ہاں جی، واہ واہ واہ، بہت خوب۔ درخت تے جو بیٹھو گے، ہاں، کریانے دی دکان تے پاؤ گے نا۔ ہاں، صحیح کہہ رہا ہے، صحیح کہہ رہا ہے۔ تسی بس جو تیز چلاؤ گے، ہانڈی تے تھلے لگے گی نا۔ نہیں میں پاگل؟ نہیں پاگل توں نہیں پاگل، کیہنے کہیا تہانوں پاگل؟ میں آرڈر کردا واں، توں روٹی کھا لا، ہیں؟ روٹی کھا لے۔ اوئے۔ او نہ روٹی کھا لے۔ لوک لوکاں دا حق مارن ڈئے آ۔ او وے غریب تے کیویں ظلم ہون ڈیا۔ او وے غریب تے کیویں ظلم ہون ڈیا تے مینوں توں کہہ رہیا روٹی کھا لے۔ پیزا منگا میرے لئی۔ پیزا کھانے آں سارے بھرا مل کے۔ او توں کیہڑا منصف پاگل آ، اپنے لئی توں ترقیاں کروائی جان ڈیا توں۔ چل پیزا لا، لعنت پا پیزے تے۔ پانی پینا؟ پانی منگاواں؟ پانی وی نہیں پینا اوئے، پانی وی نہیں پینا۔ حق کھا لیا لوکاں نے، غریباں دا حق کھا لیا۔ سچ آ۔ تے مینوں کہن ڈیا پانی، کوئی شے نہیں حلق چ اتردی میرے۔ جوس منگا، پینا کلوڈیا یا کھویا کھجور۔ توں اٹھ بوتلاں دے تیاں، کتے جوس منگا، کتے ڈگ پیا توں چوبارے توں۔ نہیں ڈاکٹر صاحب، میں پاگل نہیں آں۔ نہیں، میں پتہ مینوں بیٹا۔ گھر جان دیو ڈاکٹر صاحب۔ میں تینوں لے جانا، گھر لے جانا۔ تسی مینوں ایہہ دسو، تہاڈا ایڈا خوبصورت بھرا سی، اگڑگولا ٹائپ بن گیا، ایہی ڈاکٹر تہانوں کیوں لبھیا؟ یار دیکھو جی، میری سنو گل، ایہہ بیسیکلی میری جیہڑی سالی ہے جی، ہاں جی۔ سالی دے جیہڑا میں نہیں، میں پاگل۔ کیہنے ہن کسے نے کہیا پاگل تہانوں؟ چپ کر جا۔ دیکھو جی، میری سنو گل، میری جیہڑی سالی ہے نا، اوہدا جیہڑا گھر والا، اوہدے سکے ماموں دا جیہڑا بیٹا وا، اوہ آیا ابراڈ توں۔ ابراڈ دا اک دوست اوہدے نال رہندا سی کمرے دے وچ، اوہدا اک ایتھے اوہ دوست آ پاکستان دے وچ، اوہ اکٹھے پڑھدے رہے آ۔ اوہ جتھے اکٹھے پڑھدے، اوہ دوست نے دسیا، نال دی دکان والا بھرا جیہڑا کزن آ، اوہنے مینوں دسیا اس ڈاکٹر صاحب the address کہ ڈاکٹر صاحب بڑے پایہ تکمیل تک پہنچے، بڑے اچھے ڈاکٹر آ۔ مینوں تے ایہدے چ اچھے والی کوئی گل نظر ہی نہیں آئی۔ نہیں، میں پاگل۔ او نہیں، او پاگل۔ او توں نہیں پاگل بھائی۔ تسی بوٹ جو پاؤ گے، ہاں، مچھاں تے وڈیاں رکھو گے نا۔ اچھا ڈاکٹر صاحب، ایہہ دیکھو نا، اوہدا ہلے علاج کمپلیٹ نہیں ہویا۔ ڈاکٹر، ایتھے بہہ کے گل کر، روک رکھیا نہ کر۔ جدوں علاج اوہدا مکمل نہیں ہویا تے تسی اوہنوں کیوں گھر بھیج تا؟ دیکھیں جی، میری بات سنیں۔ سب سے پہلے تو ٹریٹمنٹ جو ہم نے پلاٹیشن کے ذریعے کی، پلاٹیشن آف the gallery, وہ تو ہو گئی سوئچیبل۔ تو جب ہم نے اس کو گھر بھیجا ہے، اس بھائی نے زیادتی کی ہے۔ اس نے؟ ہاں جی، سب سے پہلے اس نے صبح اٹھتے ہی جب یہ ٹھیک ہوا، اس کو بولتا، "آؤ تمہیں کسی کام پہ لگوا کے میں آؤں۔" ایہہ کہہ رہیا ایہنوں؟ ہاں جی۔ بھئی کم تے لوا داں۔ میں کام پہ لگوا دیتا ہوں۔ اگلے دن وچارا پاگل ہو گیا۔ کم کیہڑا بندہ کرے، کون، کیہڑا پاگل آ؟ دیکھیں جی۔ سدھی گل کر ڈاکٹر۔ میں سدھی کرن ڈیا، میری گل سن لے۔ میں تینوں کڑی لواؤنی آ، میں تینوں بنواؤنا وا۔ یار، ایس ہتھ دی بنوائی آ، کھبے ہتھ دی پہلوں نہیں سی۔ دوواں دی لگ جانی۔ میں تینوں فائل لواؤنا، توں عطائی ڈاکٹر آ، توں لوکاں دے دھیاں پتراں نوں خراب کرن ڈیا غلط دوائیاں دے دے کے۔ تسی مینوں ایہہ دس دیو، اوہ کیہڑا ڈاکٹر آ جیہڑا نال نال علاج وی کرن ڈیا، نال ٹیٹو بناؤن والی مشین وی رکھی آ؟ ٹیٹو دے کنے پیسے لینا سی توں؟ 2600۔ سوری سر، کی کر رہے ہو؟ غلط گل کر رہے ہو، وہ لڑکا غلط بات کر رہا ہے۔ او یار اینکر صاحب، میں دسدا، میرا بھرا پیشنٹ بیڈ تے لمے پیا اے تے ایہنوں ہلکی جیہی تکلیف ایہنے کیتی، ہلکی جیہی تکلیف ایہنے کیتا آ، ایہنوں کہن ڈیا، "توں ایکٹ چوں باہر جا رہیا، توں ایکٹ چوں باہر جا رہیا۔" ایہہ گل اوہ کرن والی؟ ایہہ ڈاکٹر کہہ رہیا؟ نہیں آں میں پاگل، نہیں آں میں پاگل۔ او تینوں کیہنے کہہ تا؟ تسی گھڑی جو پاؤ گے، دوانا تے لال ہی نکلے گا نا۔ اوئے آہو، نکلے گا لال اوئے۔ نہیں آں میں پاگل۔ او چلونگی ٹائپ نکلے گا لال۔ اچھا، تسی مینوں ایہہ دسو، ایہہ پاگل ہون توں پہلے کی کم کردا سی؟ پاگل ہون توں پہلے کمپیوٹر انجینئرنگ دا جیہڑا کم آ، اوہ کر رہیا سی، کورس کر رہیا سیگا۔ ہاں جی، 6 مہینے رہ گئے سی بس۔ فوت ہون چ؟ کورس کمپلیٹ ہون چ۔ اچھا، کورس کمپلیٹ۔ اوہ دیکھ لو، آہ لے بس جی۔ اوہ کیہڑا ڈاکٹر آ جیہنے ہسپتال چ، ایدھر میری سنو گل، ہسپتال چ عصر توں بعد فوراً ایہہ تے نرساں ونجھ کھیلدے پانی نال واہ کے۔ اوئے توں کیہڑا ڈاکٹر آ؟ اوہ دیکھ کی حال کردا اوہدے کولر ٹائپ the. یار میں تے حیران آں۔ ایہنوں اوہنے کمپیوٹر دا، پہلوں اوہنوں کہیا، ٹیکنیکل آفیشل سی، کم کردا سی I T دا۔ سر جی، اس بندے نوں اوہناں نے کہیا کہ تینوں کمپیوٹر چلانا آندا؟ ایہہ چلا گیا۔ ایہنے سی وی رکھ کے ایہناں نے کہیا، "جی کمپیوٹر چلانا آندا؟" ایہنے پھڑ کے بٹن آن کیتا، کہندا، "لے چل گیا۔" اس توں گانہہ ہن کی کرے؟ کیہڑا ایہنوں کہندا پاگل اے؟ کون کہندا ایہنوں پاگل اے؟ اوئے کی ڈگ پیا تیرا پاگلا؟ ایہہ کی آ؟ تے جے وج جاندی تے لڑائی ہو جانی سی۔ ایہہ نا بڑا عطائی جیہا ڈاکٹر وا، ایہدے کول اک نرس وا بہت وسیٹ جیہی، کالی کلوٹی، اوہدا نام رکھیا ودیا بالن۔ بالن؟ ودیا بالن۔ اوہنے لکھیا ہونا ودھیا بالن۔ اوہ دیکھ جو جیہڑا ودھیا۔ چیک کرو، آہ دیکھو بس جی۔ ٹیکا بھلا کس طرح لاؤندا؟ دشمناں the force آن ڈئی او۔ نہیں آں میں پاگل۔ نہیں، نہیں، تینوں کیہنے کہنا پاگل آ؟ اینکر صاحب، جیہڑا ڈاکٹر اے، میں تینوں کرتوتاں دسدا وی مریض کندھ نال لا کے دوروں چھڑواں ٹیکا ماردا، ایداں کوئی ڈاکٹر کردا؟ دسو مینوں۔ اوئے توں کیہڑے نشانے لاؤن ڈیا ایں؟ یعنی مریض میں کول بلا کے اوہنوں جوس پیاواں پہلوں، پہلوں روٹی پانی پچھاں، فیر جا کے ٹیکا لاواں؟ توں اوہدی ناڑ چ ٹیکا لا طریقے نال، توں دوروں نشانے لاؤن ڈیا۔ مینوں جو دوروں ناڑ نظر آ رہی اے تے میں ناڑ چ ٹیکا لا رہیا، تے پاگل آں میں؟ ہاں یار، گل تے یار، ایہدے نال دو بیڈ چھڈ کے اک پیشنٹ پیا لمے، تے مینوں اک دن کول بلایا، کہندا، "یار، ایہدے گھروں ہفتہ ہو گیا، کدے کوئی شے چنگی نہیں پک کے آئی۔ وی کلیاں کلیاں ٹفن پھولدا، کلیاں کلیاں ہانڈیاں پھولدا اے۔" بیٹا، زبان نکالو، زبان نکالو۔ ہاں، ٹمپریچر کافی لو ہوا۔ او کیہدے کول لے گیا اپنے بھرا نوں؟ لو جی، ایہہ ڈاکٹر کول جس دن میں پہلے دن گیا نا پرچی بنواؤن اپنے بھائی دی، مریا چوہا ایہنے جیب چ پایا ہویا۔ میں کہیا ایہہ کی؟ اتوں مینوں بہانے پا لیا، کہندا ریسرچ واسطے رکھیا، تحقیق واسطے۔ مینوں لگدا ایہنے کھٹی لسی نال اوہ وی کھا جانا سی جے توں نہ جاندا۔ سر، مریا نہیں سی ہیگا، اوہ کیسلا ہویا سی، اوہ نمو جھانا جیہا ہو کے جان کے پیا سی۔ چوہے ساڈے کول اپنے نیں نا، ذاتی چوہے، اسیں ٹرانسمشن کرنی ہوندی، تہانوں پتہ اے۔ نہیں میں پاگل، تسی بوٹ جو پاؤ گے، درختاں تے تے پتے لگن گے نا۔ ایہہ پتے لازمی لگن گے۔ بہرحال جو وی اے جی، جس طرح وی اے، اسیں اپنے بھرا دا علاج کرواواں گے، لیکن اس عطائی ڈاکٹر نوں میں بنواواں گا، ایہنوں میں کڑیاں لواواں گا، ایہنوں میں نیست و نابود کراں گا تے کلینک میں سیل کرواواں گا ایہدا۔ تسی گوبھی جو کھاؤ گے، تہانوں کتا تے پئے گا نا۔ نہیں۔ ہور دسو، ہور دسو، میں کنا علم سکھا دیاں، کی کراں، کنا پڑھاواں اوہنوں؟ اوہ بالکل صحیح کہہ رہیا۔ جدوں تسی موٹر سائیکل چلاؤ گے، تہاڈے گھر چور تے آؤنے ای آؤنے۔ صحیح گل۔ صحیح کہیا تسی وی۔ ہاں جی۔ تسی بچیاں نوں بہتا ڈانٹو گے، بساں تے آپس چ وجن گیاں۔ بالکل صحیح گل آ۔ گھڑی بنھو گے تے ٹاور تے ونگے ہونے ای آ۔ تسی اگر لیٹ سووو گے، گٹر تے بند ہوئے گا تہاڈا۔ ہاں جی۔ تسی دیکھو، جدوں تسی مالش کراؤ گے، ہاں جی، تہانوں پولیس تے کٹے گی۔ ہاں، بالکل صحیح گل آ۔ تسی رات ساری پکھا چلاؤ گے تے تہاڈی جیب تے خالی ہونی اے کہ نہیں؟ صحیح کہن ڈیا توں۔ تسی اگر پیپسی پیو گے، اولاد تے نالائق نکلے گی تہاڈی۔ تسی دیکھو، جدوں تسی چھت تے سووو گے، ہاں جی، بچے تے تہاڈے لڑن گے ای۔ ہائے ہائے ہائے۔ دیکھو، میں ایہہ ویکھو نا، کڈی اچھی گل کیتی۔ جدوں تسی ون ویلنگ کرو گے تے ڈھڈ چ گیس تے ہوئے گی نا۔ اوئے، اک اک بھائی تسی وی پا لو۔ ڈاکٹر صاحب، تسی صحیح کہہ رہے او۔ ہاں جی۔ تسی زیادہ چنے جو کھاؤ گے تے جتی تے کھلی ہوئے گی تہاڈی فیر۔ بالکل صحیح گل اے۔ بالکل صحیح گل اے۔ جدوں تسی گھر VCR لاؤ گے، ہاں جی، پت تے تہاڈے نکلے گی نا۔ Okay, very good. اور دیکھو، پکھے نوں تیل نہیں دیو گے تے مایا دے ڈھیلے تے بنن گے نا۔ جدوں روح افزا تسی پیو گے، رضائی چوں پیر تے باہر آؤن گے تہاڈے۔ نہیں او میں پاگل۔ جدوں تسی ٹنڈ کرا دینی اے، پرائز بانڈ تے تہاڈا لگے گا ای۔ ہاں، بالکل صحیح گل اے۔ یار، توں جو غلط میڈیسن دیں گا، تیرے تے چنڈاں پین گیاں فیر۔ کون ہوندا مینوں چنڈاں مارن والا؟ Who are you? تینوں بنواؤنا میں۔ ناظرین، ایہہ تسی حالات دیکھ لئے، ڈاکٹر وی اوداں دا تے اگانہہ مریض وی اوداں دا۔ لہٰذا ایداں دے ڈاکٹراں توں بچو۔ ایہہ دیکھو، بے ٹائمی سنوکر کھیڈ رہیا۔ تے جدوں تسی کتے علاج کراؤنا، پہلے دیکھ لو کہ اوہ وی ٹھیک آ کہ اوداں دا نہ ہو جاوے اوہ وی مڑ کے۔ تے سانوں دے دیو اجازت، پروگرام دا ویلا گیا مک۔ اپنا بہت خیال رکھنا تے دیکھدے رہو سجاد جانی آفیشل۔ اللہ حافظ۔